السلام علیکم دوستو سجنو بھراو تے وسیب واسیو اج تواڈی خدمت دے وچ شاکر سائیں دا شکوہ تے جواب شکوے دا دوجا حصہ پیش کرے سوں۔ انہاں دی فرمائش بھی ساڈے بھرا فہیم ملک نے کیتی ہے تے شکوہ پیش خدمت ہے۔ میرا شوق تے میں تاں بے بس ہیں، تیری رحمت کوئی مجبور تا نہیں۔ میرا شوق تے میں تاں بے بس ہیں، تیری رحمت کوئی مجبور تا نہیں۔ تو میرے کولوں دور سہی، میں تیرے کولوں دور تا نہیں۔ او جلوہ دے جو سہ سگاں، میری اکھ وچ تابے نور تا نہیں۔ او جلوہ دے جو سہ سگاں، میری اکھ وچ تابے نور تا نہیں۔ کچھ فرق جمال جلال جرک، دل شاکر دا کوتور تا نہیں۔ جواب شکوہ ہے، تیرے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نہیں۔ تیرے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نہیں۔ تیرا شکوہ ہے او نہیں ملدا، کوئی شاکر لدھو ودھا نہیں۔ ہے مالک اپنی مرضی دا، تیری مرضی دا او بدھا نہیں۔ ہے مالک اپنی مرضی دا، تیری مرضی دا او بدھا نہیں۔ تیری شہرگ تو بھی نیڑے ہے، تیں گولیا نہیں او لدھا نہیں۔